چلو جی فیر۔ اچھا جی، اگلا بند جی، 415، 415۔ بھابی ایس دے گدھے دی اڑی بدھی، اسیں رناں وی چہہ چہاریاں ہاں۔ بھابی جے ایہنے کھوتے والی ضد بنھ لئی اے، تے اسیں وی جیہڑیاں اوہ چہہ چہاریاں، مطلب بہت زیادہ ضد والیاں اے۔ ایہہ ماریا ایس جہان تازہ، اسیں روز مساک دیاں ماریاں ہاں۔ ایہہ ماریا ایس جہان تازہ، ایہدے ہن دو طرح مطلب کیتے جا سکدے کہ ایہہ ایس جہان دے وچ ماریا گیا اے تے اسیں تے مساک، روز مساک جدوں دنیا شروع ہوئی سی، اسیں تے اودوں دیاں مریاں ہاں۔ انج وی کیتی جا سکدی اے تے انج وی کیتی جا سکدی اے کہ ایس نے جے ایس جہان نوں مار لیا تے اسیں تے روز مساک توں جہان نوں ماریا اے۔ مطلب کہ بازی جتی اسیں۔ ہاں جی، ایہہ ضد دی چھری جے ہو بیٹھا، اسیں چیہہ دیاں تیز کٹاریاں ہاں۔ جے ایہہ ضد دی چھری بنی ہے نا، تے اسیں ضد دیاں تلواراں ہاں۔ جے ایہہ غنڈیاں وچ ہے پیر دھردا، جے ایہہ لچیاں وچ تے غنڈیاں وچ پیر رکھاؤندا ہے، اوہناں دا حصہ ہے، اسیں کھچریاں بانکیاں ڈاریاں ہاں۔ اسیں بہت چلاک جیہڑیاں اوہ اپنا کی کہندے نیں، مختلف داء مارن والیاں۔ مرد رنگ محل ہن عشرتاں دے۔ مرد جیہڑے نیں اوہ، عشرتاں دا مطلب ہے، عیش توں بنیا نا عشرتاں۔ عیش دے جیہڑے نیں اوہ پیلسز نیں۔ اسیں ذوق تے مزے دیاں ماڑیاں۔ تے اسیں ذوق، ذوق دا مطلب وی اوہو ہی ہوندا ہے۔ تے مزے دیاں ماڑیاں، ماڑیاں دا مطلب حویلی ہوندا ہے۔ محل ماڑیاں جیہنوں کہندے نیں، محل ماڑیاں۔ محل ماڑیاں، بالکل۔ ایہہ ماڑیاں دا مطلب حویلی ہوندا ہے نا۔ ایہہ آپ نوں مرد سداوندا ہے، اسیں نراں دے نال دیاں ناریاں ہاں۔ جے ایہہ اپنے آپ نوں بڑا مرد سمجھدا ہے تے اسیں وی مرداں دے نال دیاں ناریاں۔ برابر، برابر ہے، اسیں وی برابر۔ برابر ہے۔ ایس چاک دی کون مجال ہے نی، راجے بھوج تھیں اسیں نہ ہاریاں۔ ایہہ وچارا چاک، ایہہ جیہڑا رانجھا ہے، جیہڑا چاک توں جوگی بنیا، ایہدی کی مجال؟ اسیں تے راجے بھوج توں نہیں ہاریاں۔ وارث شاہ وچ حق سفید پوشاں، اسیں ہوری دیاں رنگ پچکاریاں۔ سفید پوشاں دی محفل دے وچ اسیں ہوری دیاں پچکاریاں۔ مطلب سفید پوش بندے جیہڑے نیں، جیہڑے ہوندے نیں، اوہ تے وچارے، اوہناں نوں تے ماڑی جیہی اک پچکاری لگی تے اوہناں دے تے کپڑے خراب ہو جانے نیں نا۔ اوہ وی رنگے گئے ڈاکٹر صاحب۔ ہیں؟ اوہ اوہناں نے سفید کرتی رنگی گچھنی۔ بالکل، بالکل، مطلب سفید پوش نہیں رہن گے۔ سفید پوش یعنی کہ عزت دار آدمی۔ ہاں، بیسیکلی تے ایہو ہی ہے۔ پوش دا مطلب ہے کپڑے، سفید پوش۔ ہاں۔ سفید کپڑے جس نے پائے ہوئے۔ ہاں، لیکن چونکہ اوہ جیہڑے زیادہ سیریس بندے ہوندے سن، اوہ سفید کپڑے پاؤندے سن، تے اوہ جیہڑا سفید پوش ہے نا، اوہ عام طور تے مڈل کلاس لئی ہن ورتیا جاندا ہے لفظ۔ سفید پوش کلاس دا مطلب ہے مڈل کلاس۔ لیکن ایتھے جیہڑا ہیگا سفید پوش، اوہ جنہاں نے چٹے کپڑے پائے نیں۔ ایہہ نہیں کہ بھئی سلجھے ہوئے انساناں دی وی اسیں دماغ خراب کر دیندے آں، مطلب کہ اوہناں نوں اسیں سلجھے ہوئے رہن نہیں دیندیاں۔ بالکل، ایہہ وی ہے۔ اچھا جی، اگلا بند۔ جنہاں نال فقیر دے اڑی بدھی، ہتھ دھو جہان تھیں چلیاں نی۔ ایہہ ہن ہیر کہہ رہی ہے کہ جنہاں ایہہ فقیر نال ضد کیتی نا، اوہ اس جہان توں سمجھو اوہ ختم ہو گئیاں۔ آ ٹلیں کواریے ڈاریے نی، کئیاں چائیاں بھکھاں اولیاں نی۔ کواریے توں اپنا ٹل جا، تے توں جیہڑیاں توں گرمیاں، جیہڑی توں بھکھاں، مطلب گرم ہونا یا غصے چ آؤنا، اولیاں، اولیاں دا مطلب ہے یونیک، ایکسیپشنل، جیہڑی توں کرنی ہے نا، ایہہ چھڈ دے۔ ساڈے تے لکھیا سر جی بھواں، ساڈے تے لکھیا بھواں، جیہڑیاں آئی براؤز نوں ایویں توں چکیاں نیں اتے نوں، ایتھے بھواں لکھیا ساڈے۔ اچھا، ایتھے بھکھاں لکھیا ہے۔ بھواں اولیاں۔ ہاں، بھواں وی ہو سکدیاں نیں، بھواں وی ہو سکدیاں نیں، اوہ وی بندا تے ہے۔ اچھا جی۔ ہین وسدے مینہہ وی ہو نیویں، دھماں قہر دیاں دیس تے گھلیاں نی۔ مینہہ وی، جیہڑا بدل ورھدا ہے نا، جس چ بارش ہوندی ہے، اوہ وی تھلے آ جاندا ہے اتوں، تاں بارش ہوندی ہے۔ دھماں قہر دیاں دیس تے گھلیاں نی، توں تے قہر دیاں، مطلب غضب دیاں، ظلم دیاں جیہڑیاں اپنے آپ، اپنی مشہوری ہے، اوہ سارے جہان تے کھلار دتی ہے۔ کارے ہتھیاں کواریاں ویہ بھریاں، بھلا کیکروں رہن نچلیاں نی۔ کارے ہتھیاں، کارے ہتھیاں اوہ جیہڑیاں وارداتاں کر سکدیاں نیں۔ اوہ کواریاں جیہڑیاں وارداتاں کر سکدیاں نیں۔ ویہ بھریاں، ویہ دا مطلب ہے زہر، تے زہر نال بھریاں ہوئیاں نیں۔ بھلا کیکروں رہن نچلیاں نی۔ اوہ نچلیاں یعنی اوہ ہلے جلے بغیر کیویں رہ سکدیاں؟ منس منگدیاں جوگیاں نال لڑ کے، راتیں اوکھیاں ہون اکلیاں نی۔ ایہہ جیہڑیاں جوگیاں نال لڑن دا تے بہانہ ہوندا، اصل چ تے ایہہ مرد منگ رہیاں ہوندیاں نیں۔ ایسے لئی رات نوں، ایہناں دی رات نوں جدوں کلیاں ہوندیاں نیں تے اودوں بڑیاں اوکھیاں ہوندیاں نیں۔ پچھے چرخڑا رلے ہے سڑن جوگا، کدی چار نہ لائیوں چھلیاں نی۔ چرخا جیہڑا اوہ کتے پچھے رلدا پیا ہے تے چار چھلیاں وی نہیں کدی لاہیاں۔ تہانوں پتہ چھلی کی ہوندی ہے؟ ہاں جی سر جی، جیہڑا وٹ لیندے نیں وچوں کڈھ کے، جد اوہ جیہڑا سوت نکلدا ہے، اوہنوں وٹ کے اک چھلی جیہی بنا لیندے نیں۔ اوہ جیہڑا اپنا چرخے دے، اپنا سپنر دے اتے جیہڑا ولیا جاندا نا دھاگا، تے اوہ چھلی وانگ بن جاندا نا۔ تے فیر اوداں سیو کردے نیں، اوداں ہی سیو کردے نیں۔ ہاں جی۔ جتھے گبھرو ہون جا کھہن آپے، پرے مار کے بہن پتھلیاں نی۔ جتھے وی نوجوان منڈے ہون، اوتھے جا کے تے ایہہ کھہندیاں نیں۔ تے پریاں دے وچ پتھلی مار کے، یعنی لتاں پھیلا کے بہندیاں نیں۔ ٹل جا فقیر توں گنڈیے نی، آ کواریے راہیں کیوں ملیاں نی۔ فقیر دی جان چھڈ دے گنڈیے، ایہدیاں رستے نوں کیوں توں روکیا آ؟ لک بدھیاں نال نہ بلک جاندا، وارث شاہ جو اندروں ہلیاں نی۔ لک نوں بنھن دے نال پاگل پن جیہڑا ہے اوہ نہیں ختم ہوندا، کیونکہ اوہ اندروں، پاگل پن دی وجہ اندر ہوندی ہے، اندر ہل گیا ہوندا ہے تے تاں اوہ پاگل ہویا ہوندا ہے یا ہوئی ہوندی ہے۔ لو جی، 416 ہو گئے تے اگلے ایہہ چار پڑھ لو۔ ہاں جی۔ شروع کراں میں کہ چھوڑنی آ شروع؟ جی، تسیں کر لو۔ بھابی کریں رعایتاں جوگیاں دیاں، ہتھیں سچیاں پائے ہتھوڑیاں نی۔ جیہڑی دند دکھائی کے کرے آکڑ، تاں پٹ سٹاں ایہدیاں چوڑیاں نی۔ گرو ایہدے، ہاں جی، اوہ گرو ایس دے نوں ناہیں پہنچ اتھے، جتھے عقلاں اساڈیاں دوڑیاں نی۔ مار ایہہ دیکھو نا، کشور جی روکو۔ ایہہ دیکھو نا، ایہہ ایتھے اوہ جو ریشنلزم اور جیہڑی سپرچوئلزم ہے، ہاں، اوہدا۔ اوہدا صاف صاف نکھیڑا ہے۔ ہاں جی، ایتھے لکھیا۔ That's what I thought. گرو ایس دے نوں، میں دوبارہ پڑھنی آں۔ گرو ایس دے نوں ناہیں پہنچ اتھے، جتھے عقلاں اساڈیاں دوڑیاں نی۔ مار مولیاں سٹاں سو بھن ٹنگاں، پھرے ڈھونڈدا کاٹھ کٹھوریاں نی۔ جن بھوت تے دیو دی عقل جاوے، ایس مار کے اٹھے چھوڑیاں نی۔ وارث شاہ فقیر دے نال لڑنا، کپن زہر دیاں گندلاں کوڑیاں نی۔ چلو۔ Can I try the next one? Yeah, go for it. Can I? ہائے ہائے فقیر نوں برا بولیں، بری سیتیے تیری، no, can't say that. اپوڑ۔ اپوڑ ہوئے، جنہاں نال نمانیاں ویر چایا، سنے جان تے مال دے چور ہوئے۔ کن پاٹیاں نال جس چھ بدھی۔ چھ نہیں، چیہہ بدھی۔ چھ بدھی۔ چیہہ، چیہہ، چیہہ۔ چھ، چھ؟ No, I can't pronounce it, sorry. پس وپیش تھیں انت نوں روڑ ہوئے۔ رہی اوہ نکھتری رنڈ سنجی، جیہڑی نال ملنگاں دے کوڑ ہوئی۔ انہاں تیاں نوں چھیڑیے نہیں موئے، جیہڑے عاشق فقیر تے بوڑ ہوئے۔ وارث شاہ لڑائی دا مول بولن، ویکھ دوہاں دے لڑن دے توڑ ہوئے۔ بالکل ٹھیک۔ میں پڑھ دیندی ہاں جی اگلا۔ ہاں جی، پڑھ دیو۔ بھابی ایس جیہے گدھے دی اڑی بدھی، اسیں رناں وی چہہ چہاریاں ہاں۔ ایہہ ماریا ایس جہان تازہ، اسیں روزے میثاق دیاں ماریاں ہاں۔ ایہہ ضد دی چھری جے ہو بیٹھا، اسیں چہہ دیاں تیز کٹاریاں ہاں۔ جے ایہہ گنڈیاں وچ ہے پیر دھردا، اسیں کھچریاں بانکیاں ڈاریاں ہاں۔ مرد رنگ محل ہن عشرتاں دے، اسیں ذوق تے مزے دیاں ماڑیاں ہاں۔ ایہہ آپ نوں مرد سداوندا ہے، اسیں نراں دے نال دیاں ناریاں ہاں۔ ایس چاک دی کون مجال ہے نی، راجے بھوج تھیں اسیں نہ ہاریاں ہاں۔ وارث شاہ وچ حق سفید پوشاں، اسیں ہولی دیاں رنگ پچکاریاں ہاں۔ واہ جی واہ۔ چلو جی۔ واہ، اگلی میں پڑھدا جی۔ جی۔ ایہدے چ میرے خیال اک ادھی لائن مسنگ ہوئے گی، پر جنی وی ہے میں کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ جنہاں نال فقیر دے اڑی بدھی، ہتھ دھو جہان توں چلیاں نی۔ آ ٹلیں کواریے ڈاریے نی، کوئیاں چائیوں بھواں اولیاں نی۔ ہین وسدے مینہ وی ہو نیویں، دھماں قہر دیاں دیس تے گھلیاں نی۔ کارے ہتھیاں کواریاں ویہوں بھریاں۔ ویہ بھریاں۔ ویہ بھریاں۔ ہاں، کارے ہتھیاں کواریاں ویہ بھریاں۔ ہاں جی، کارے ہتھیاں کواریاں ویہ بھریاں، بھلا کیکروں رہن نچلیاں نی۔ مونس منگدیاں جوگیاں نال لڑ کے، راتیں اوکھیاں ہون اکلیاں نی۔ پچھی چرکھڑا رلے ہے سڑن جوگا، کدی چار نہ لائیوں چھلیاں نی۔ جتھے گبھرو ہون جا کھہیں آپے، پرے مار کے بہیں پتھلیاں نی۔ ٹل جا فقیر تھوں گنڈیے نی، وارث کواریے راہیں کیوں ملیاں نی۔ نہیں، ایہہ اوہ کوئی نہیں، تہاڈا ہور طرح ہو گیا ہے۔ لیکن ایہہ ہے کہ ٹل جا فقیر توں گنڈیے نی، آ کواریے راہیں کیوں ملیاں نی، لک بدھیاں نال نہ بلک جاندا، وارث شاہ جو اندروں ہلیاں نی۔ ایہہ انج جگہ ہے۔ چلو جی، ریکارڈنگ بند کر دیو۔ ڈاکٹر صاحب، دو سوال۔